جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گنیے والیو، دوستو، مترو، میں اج دو تن ٹاپک تے تھوڑی تھوڑی گل تہانوں دسنی آ۔ پہلے نمبر تے گل ایہہ کہ میں ولاگ، سچی گل اے، بناؤن دا میرا مقصد ایہہ اے کہ لکھی ہوئی گلاں کولوں اکثر دنیا انج لگ جاندی اے جیوں نہراں چوں پانی لگ جاندا۔ بول کے بھاویں تھوڑی جیہی بندہ دس لوے، اوہدا آپاں نوں وی فائدہ ہوندا اے۔ اج ٹائم تے پتہ ہے کوئی نہ، انج چھوٹا چھوٹا کلپ اگلے وی ویکھ کے، گلاں سن کے، چت کے تے راہ پے ویندے نیں۔ اوہ کجھ آپاں نوں وی سمجھ آندی اے، اگلیاں نوں وی سمجھ آندی اے۔ کم اوہ کرنا چاہیدا جیہڑا اپنے واسطے وی سوکھا ہووے تے دوجیاں واسطے وی سوکھا ہووے۔ میں ولاگ بناؤنا دا میری وجوہات ایہہ نا، سچی گل اے کہ میں کوئی فنی چیز شاید اجے فی الوقت پیش کرنا دے موڈ وچ نہیں ساں، تے نہ کوئی ایہہ کوئی ڈرامے بازی کر کے تے کوئی میرا مطلب اے ویوز وغیرہ ودھا کے یا ولاگنگ کرنا دا میرا مقصد ایہہ نہیں۔ نہیں، ایہہ میرا مقصد ہرگز نہیں۔ میں صحیح گل حقیقت اے کہ اپنے مقاصد دی وجہ توں میں خود وی تھوڑا جیہا نا بہت نروس تے کنفیوزڈ ہاں کہ گل کرنا دی گل سمجھ آ ویندی اے، لیکن اک سمجھاؤنا دا وی بندے اندر اک طریقہ کار ہونا چاہیدا۔ کچھ شروع توں میں موٹیویشنل سپیکر تے ہاس کوئی نہ، گلاں میں صحیح سمجھاؤنا دا انداز میں نمدا ہوندا۔ لیکن جو ہن اللہ کیتا جے میں تھوڑا تھوڑا شروع کر لیا تے کوئی وی کم ایڈا مشکل یا ناممکن کوئی نہیں ہوندا۔ اوہ آہستہ آہستہ انسان اگر کردا جاوے تے خود بخود ہن طریقے وی آندے جاندے نیں، تے پریکٹس we ہوندی جاندی اے اور اوہدی ہن سمجھ وی آندی جاندی اے۔ اچھا، پہلا ولاگ بناؤنا دا مقصد ایہہ میرا کہ میں جس اپنے مقصد دے وچ کم از کم پچھلے 3 سال دے وچ کوشش کردا پیاں، کیونکہ جس ویلے کوئی کم تسی انفرادی طور تے، اجتماعی طور تے کرنا دی کوشش کردے ہو، اوہدے وچ ہر اک دا حق ہوندا اے، ہر اک دا اک ایہہ ذمہ ضرور ہونی چاہیدی گل۔ بس ساریاں نوں مل کے، رل مل کے اک اس طریقے نال اگر اک بندہ چل رہیا اے، ٹر رہیا اے، تے اوہنوں بجائے رکاوٹاں بناؤنا دے اوہدے نال اتحاد کرنا چاہیدا اے۔ اک ہمیشہ گل یاد رکھنی آ، سوچ صرف اک بندے دی ہوندی آ، اوہدے تے پارٹی چلدیاں نیں، اوہدے تے قانون چلدے نیں، اوہدے تے ملک چلدے نیں، اوہدے اُتے نظام چلدا اے۔ ہک ہی کول سوچ ہوندی آ، باقی کمیونٹی خود بخود اس دی سوچ نوں ایکسیپٹ کر کے اگاں نال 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 چلدی جاندی اے۔ میں اس اپنی سوچ دے مطابق اس بالخصوص گنیاں پنڈ اے، ساڈا گراں اے، کوئی میرے اکلے دا نہیں، ایہہ ساریاں دا سانجھا تے ساریاں دا مشترکہ اے۔ میں اک ایسا کم، اک ایسا کاروبار، اک ایسا اجتماعی طور تے، انفرادی طور تے اک مشترکہ جیہا ایسا بزنس کرنا دی کوشش وچ ہاں، ایسا کاروبار کرنا دی کوشش وچ ہاں، اک ایسا کم کرنا دی کوشش چ ہاں، اک ایسا سٹیج بناؤنا دی کوشش چ ہاں، اک ایسی سیج سجاؤنا دی کوشش وچ ہاں کہ جس دے کرن نال انشاءاللہ تعالیٰ بشرط زندگی بفضل خدا گنیے والیاں واسطے، ساڈے واسطے باعث عزت بنسی، باعث فخر بنسی اور دوجیاں بندیاں واسطے وی انشاءاللہ تعالیٰ اک مثال بنسی، ٹھیک اے۔ ایہہ کوئی نری گنیے والیاں واسطے وی نہیں، گنیے والے نال جتنا پنڈ نو، سندا، رڑکا، ایسر، 31 چک، میانہ گوندل، جیوں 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 آہدے نا دکھدی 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 جاوے، تیوں تیوں لگدی جاندی آ۔ گل نکلنی اتھوں ہی اے، اج نکلے یا کل نکلے، جس دیہاڑے وی نکلی، انشاءاللہ تعالیٰ بڑی اچھی چیز اور بڑی زبردست چیز نکلسی دی۔ لیکن سب توں پہلو گل بندے نوں گھروں ٹورنی چاہیدی آ، گھروں پیڑھی بنا کے لے جانی چاہیدی آ، گھروں جیہڑا اوہ اکٹھ کر کے لے جاویے تے تاں اگاں جا کے گھروں کم کچے ہون نا تے باہر اُتے بیشک جو مرضی اے کر لیو، جس ویلے وی اوہ ڈھانی ہوندی اے، بنیاد کچی ہووے تے تاں ڈھاندی اے، ٹھیک اے۔ اج توں 3 سال پہلو ایسے اپنے پنڈ، اپنے گھر گنیے دے وچ کوئی انج دے معاملات درپیش آئے ہن کہ سچی گل اے، اپنا آپ قابو رکھن توں کم ڈاڈھا ہو گیا۔ لیکن ایہہ کوئی قدرت والے دا رنگ، قدرت والے دا کمال، ایہہ اس رب ذوالجلال والاکرام دی کوئی اپنی کرم نوازی، کوئی اپنی فن، کوئی اپنی اس دی قدرت آ، اس کجھ وکھا کے تے مڑ ہولی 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 اوہ صحت و تندرستی بخشی آ کہ میں گل کرنا دے قابل وچ، گل کرنا دی ہمت وچ دوبارہ آیا۔ ٹھیک اے۔ دوجے نمبر تے میں کل میرے خیال نال اج توں چار پنج دیہاڑے پہلوں میں دو ترے گلاں اپنے پیج وچ لکھیاں نیں۔ میں نقشے ترے بناونے نیں، تریہوں نقشیاں دا ذکر کیتا تے ہور ای کسے، بھاویں دنیا ساری پڑھیا، لیکن کسے شخص کمنٹ وچ، کسے بندے اونج عام نہیں پچھیا یا فیس ٹو فیس نہیں پچھن دی کوشش کیتی بھئی بھائی لکھیا جے ای یا کی گل آ یا ایہدا کی مقصد آ۔ اک شخص نے پچھیا جنہاں دا ناں ہے بھائی عرفان ارشاد سردار دے، بڑے معزز اور بڑے قابل عزت اور قابل احترام اوہ شخصیت نیں۔ اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے اور انہاں نوں صحت و تندرستی عطا فرماوے۔ انہاں میں توں پچھیا بھئی کی گل ہے، تے میں ہن مہمان آں یا موقع انج دا نہ کہ میں تفصیلاً گل دس سکاں۔ تے اج دے ولاگ وچ نہیں، تے اگے انشاءاللہ تعالیٰ میری کوشش ایہہ ہوسی کہ میں باقاعدہ نال فوٹو لا کے گل دے نال چھوٹے جیہے ٹاپک اور چھوٹے جیہے عنوان دے نال انشاءاللہ کوشش کرنی ہے، کوئی دسنی ہے، صحیح ہے۔ دعاواں یاد رکھیا ہے، لیکن میرے مقصد نوں سمجھ کے انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ کہ میں اس مقصد نوں تہاڈے تک لازمی پہنچانا ہے۔ اگوں رب دا کم ہے، ہووے نہ ہووے، لیکن میں کم از کم اس منکھا وچ تے نہ ماریا جاواں بھئی مڑ کسے نوں کی پتہ، ٹھیک ہے۔ دسنا تے میرا حق بندا، قانونی وی، شرعی وی، ہر لحاظ دے نال، کیونکہ گل دسی ہوئی چنگی ہوندی آ۔ ہو سکدا دسی ہوئی دے نال ہزار رل جاندے نیں۔ تے بہرحال میرے ولاگ بناون دے مقاصد، سچی گل ہے، پہلو پہلو تے ایہہ چیزاں کہ میں تہانوں بورنگ لگنا ہی تے کوئی شک نہیں، لیکن جیوں جیوں گل کھلدی جانی ہے، انشاءاللہ تعالیٰ گل انٹرسٹڈ ہوسی، دلچسپی والی ہوسی، سمجھی والی وی ہوسی اور انشاءاللہ حاصل وی ہوسی اللہ دے حوالے۔